کل نفس ذائقۃ الموت۔ اللہ دے رسول نے فرمایا نہ اودے رزق دے اندر تنگی ہوے گی، نہ اودے مال دے اندر تنگی ہوے گی، نہ اودی جان دے اندر تنگی ہوے گی۔ اللہ دے رسول نے فرمایا زندگی دے اُتے خوشیاں دے نال ہٹاوے گا تے تو بیلی محمد بخشا اس جیت سے حویلی تے جنہاں دے دل بر جانی بچھڑن تے کون روے مڑ تھوڑا سب لوگاں دا روگ محمد سب لوگاں دا روگ محمد کہ جس دا نام بچھوڑا روگ محمد سب روگاں دا روگ محمد جس دا نام بچھوڑا۔ آؤ مسلمان بھائیو سنو اللہ دا قرآن رب العالمین نے احکم الحاکمین نے اپنی لارے کتاب کے اندر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت۔ موت دا ذائقہ چکھنا ہے، ہر چیز نے اس دنیا دے اتے جانا ہے، اللہ کے دربار کے اندر پہنچنا ہے۔ موت دی عجیب عجیب رنگ نے، موت دی عجیب عجیب شان نے، بے نیاز دی شان تو قربان جاواں، سونے رب رحمان دی شان تو قربان جاواں۔ چودھری محمد اکبر علی مرحوم دے بچیاں دی گل سناواں کہ میرے ابا جی نے ابو جی نے کنک کی ساری کٹھی کیتی ہے، آپ فروخت کیتی ہے، سارے کم اپنے ہتھیاں دے نال رحمت کیوں نہ برسے، رحمت کیوں نہ برسے، کیونکہ آپ اس محبوب دے امتیاں، اس محبوب دے غلاماں جنہیں آکھیا سونے ربا جنہیں دکھ دینے مینوں دے لے، جنہیں سلامت دینے مینوں دے لے، پر میرے بندیاں نوں میرے امتیاں نوں کچھ بھی نہ آیا کیا۔ میرے محبوب صلی اللہ یا حبیب اللہ میں بڑا پریشان، میری منت پوری کے لیے ہوئے گی، میں مراں گا، مر کے پھر جا کے پہیتا دروازہ چکا گا۔ میرے رسول نے مسکرا کے فرمایا او میرے غلام، فرمایا تیری منت پوری دنیا دے نہ کر دوا سونیا کر دیو۔ فرمایا جا جا گھر کے اندر جا کے باپ دا پتھا چوم لے، سمجھ لے تو بہشت دا دروازہ چوم لے، سمجھ لے تو بہشت دا دروازہ چوم لے۔ میرے دوستوں بزرگوں نوجوانوں میرے بزرگوں بھائیوں بچیوں نوجوانوں بزرگوں دے نال لڑیا نہ کرو، انہاں دی تعظیم کریا کرو۔ اللہ نے اتنا شاندار فرمایا باپ جنت دے دروازے نال بھی زیادہ مقام عطا فرمایا۔ تیری منت نہ پوری ہوے، تیری منت نہ پوری ہوے، ایک سید دی گل پلے دے نال بن لے، تیری منت نہ پوری ہوے من لیا کر، من لیا کر کہ اللہ میری منت پوری کر دے، میں اپنے باپ دے قدم چوماں گا، متھا چوماں گا، ماں دے قدم چوماں گا، انہاں دے بوسے لواں گا، اور جب تیری منت پوری نہ ہوئے آگے سید کو پڑھ لوی خدا کی قسم ہے اگر باپ زندہ ہے تاں بھی من کر گیا تاں بھی من، اگر زندہ ہے دنیا دی ہوتے ہوتی پیشانی چوم لے، اگر کر گیا قبر کے جا کے ہوتی قبر دا بوسا لے لے، خدا کی قسم اللہ کا حکم مان لے گا۔ رب نے
سچی عبادت اپنے ماں باپ کی رکھی ہے اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا انہاں دا احسان ساری زندگی نہیں دے سکتے اج دل میں تہیا کر لو انہاں دے باپ موجود نے اپنے باپ دے نال محبت تے پیار کرو یہ لوگوں ماں دی چار بھائی گھر کے اندر ہوئے اگر بیمار بھی ہوئے پھر بھی اللہ کی رحمت برس رہی ہوتی ہے باپ گھر کے اندر موجود ہوئے بیمار بھی ہوئے گھر کے اندر ہوئے پھر بھی اللہ کی رحمت برس رہی ہوتی ہے خدا کی قسم ہے جب باپ مر گئے دنیا کے اوپر اے جڑے کردے نے انہاں دے وزن نہیں چکیا جاتا اور جڑا باپ دکھ سکھ اولاد واسطے اٹھاتا ہے وہ اولاد کبھی بھی نہیں اٹھا سکتی اور لوگوں میری آخری گل سن لو پتر جتنی محنت کرے باپ کے مقام جتنا نہیں پہنچ سکتا باپ اللہ نے بڑی شانتی عزت دے نال نوازیا ہوا ہے میرے رسول نے فرمایا جس نے ماں باپ کی بوڑھے ماں باپ کی آخری عمر دے وچ انہاں خدمت کی اللہ دے رسول نے فرمایا نہ اودے رزق دے اندر تنگی ہوے گی نہ اودے مال دے اندر تنگی ہوے گی نہ اودی جان دے اندر تنگی ہوے گی اللہ دے رسول نے فرمایا زندگی دے اوتے خوشیاں دے نال ہٹاوے گا موت کی خوشی دے نال آوے گی کبھی غم بھی نہیں آئے گا دکھ بھی نہیں آئے گا ایویں در کر دیا کیوں ٹکرا ماردا ہے اوتے ٹکر مارنا جتے اللہ خود فرما رہے